خدا دے بندے خدا تو ڈر دے تے توبہ توبہ ہر ویلے کر دے۔ خدا دے بندے خدا تو ڈر دے توبہ توبہ ہر ویلے کر دے۔ خدا دے بندے خدا تو ڈر دے توبہ توبہ ہر ویلے کر دے۔ ظلم کسے تے کریندے نہیں دنیا دے حق جو مریندے نہیں تے ماں تے پیو نال نہیں لڑ دے۔ توبہ توبہ ہر ویلے کر دے۔ خدا دے بندے خدا تو ڈر دے توبہ توبہ ہر ویلے کر دے۔ جوئے شراباں تو دور رہ دے، جوئے شراباں تو دور رہ دے، یتیماں غریباں دے نیڑے بہندے۔ ہم خدا دا ہم خدا دا رہندے بردے۔ توبہ توبہ ہر ویلے کر دے۔ خدا دے بندے خدا تو ڈر دے توبہ توبہ ہر ویلے کر دے۔ ہم قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے خاصے، ان گنت تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا امام اعظم قائد اعظم رہبر آدم محسن آدم پیغمبر رحمت اعلیٰ حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ معظمہ واسطے خاصے۔ میرے محترم بھائیو بزرگو دوستو، واجب الاحترام معززات باوقار پردہ نشین ماں بہنوں، اللہ رب العالمین دے قرآن کریم دے اندروں دو مقام تساں احباب دے سامنے تلاوت کر چکے ہیں۔ خالق کائنات نے اپنے ایمان والے بندیاں مخاطب فرما کے اعلان کیتا ہے، لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ میرے ایمان والیو، اے ایمان والو، دیکھنا، دھیان کرنا، غور کرنا، فکر کرنا کتے تہاڈا مال، تہاڈی دولت، تہاڈیاں گاڑیاں، تہاڈیاں کوٹھیاں، تہاڈا مال، تہاڈی اولاد تہانوں کتے اللہ دے ذکر دے کولوں دور نہ کر دے وے۔ جدے مال نے انہوں اللہ دے ذکر کولوں دور کر دیتا، جدی اولاد نے انہوں اللہ دے ذکر دے کولوں دور کر دیتا، قرآن پاک میں تلاوت کرن دی فرصت نہیں، نماز دا ٹائم نہیں، ذکر والی زبان نہیں، اطمینان والا دل نہیں، دین والا بندہ نہیں، زندگی شان والی کوئی نہیں، تے سمجھو موت ایمان والی کوئی نہیں۔ دنیا میں زندگی گزارن دا مقصد ہی کوئی، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اے انسان تینوں پیدا کرن دا مقصد رب تعالیٰ نے بنایا ہے اپنی عبادت واسطے، اپنی بندگی واسطے۔ اگر تو بندہ ہو کے بندگی نہ کریں تو تیرے جین دا مقصد بہت ہو چکے ہے۔ حضرات آئیے سنیے، غور کیجئے، اس دنیا کائنات کے اندر ہر قسم دا بندہ پایا جاندہ ہے۔ ماڑا بندہ بھی اس دنیا اندر موجود ہے، تگڑا تے امیر بندہ بھی اس دنیا اندر موجود ہے،
غریب تے کنگال بندہ بھی اس دنیا اندر موجود، برے انسان بھی اس دنیا اندر موجود، برے اعمال کرنے والے نیک اعمال کرنے والے بھی موجود نے، ہر قسم دا بندہ اس دنیا دے اندر پایا جاتا ہے، لیکن خوش نصیب ہے وہ انسان جڑا دنیا تے زندگی گزار کے جائے تے چنگی گزار کے جائے، دنیا تے زندگی گزارے نبی پاک علیہ السلام دے فرامین دے مطابق گزارے۔ حضرات بندہ برائی کردا ہے، کسے دا کچھ نہیں بگاڑدا، کسے دا کوئی نقصان نہیں کردا، بلکہ اپنا ہی نقصان کردا ہے۔ اگر کوئی بندہ نیکی کردا ہے وہ یہ نہ سمجھے کہ میں اللہ دے سر بہت بڑا احسان کر دیتا ہے، بلکہ انہیں اپنے واسطے نیکی کی ہے، وہ دی آخرت بن جائے گی، جہنم تو آزاد ہو جائے گا تے جنت دا داخلہ مل جائے گا۔ اور دوسرا بد نصیب آمینہ دلال علیہ السلام فرما دینے دنیا تے زندگی گزاردا ہے، اس طریقے نال گزاردا ہے، صبح کردا ہے تے گندی کردا ہے، شام کردا ہے تے گندی کردا ہے، طرح طرح دے گناہ اس بندے اندر موجود، زندگی گزارن دا مقصد بھول گیا، زندگی گزارن دا مقصد ختم ہو گیا، دن رات گناہ اندر کمر بستہ، دنے بھی گناہ راتاں بھی گناہ، ایسا بندہ قیامت والا دن ہوئے گا۔ آمینہ دلال فرماندے نے وہ اے نہ سوچے کہ میں پتہ نہیں اللہ کا کتا کو بڑا نقصان کر دیتا ہے، بلکہ رب العالمین نے اپنے قرآن کریم دے اندر اعلان فرمایا ہے کوئی نیکی کر دے ان وہ دا اجر ملے گا، کوئی برائی کر دے ان وہ دا بدلہ ملے گا۔ حضرات نیکی دا بدلہ بھی انسان دنیا تے حاصل کر لیندے، دنیا تے محسوس کر لیندے، اور برائی دا بدلہ بھی دنیا تے انسان محسوس کر لیندے۔ اللہ نیکی دا بدلہ بھی دنیا تے بندے نو چکھا دیندے نے، اور برائی دا بدلہ بھی دنیا تے بندہ چکھ لیندے۔ حضرات اج دے خطبہ جمعہ دا عنوان ایسے گناہ کہ جنہاں تو میرے نبی نے بچن دی وعید کیتی ہے، بچن دی وصیت کیتی ہے، وہ کیڑے گناہ نے؟ میں 7 گناہ تو احباب دے سامنے بیان کراں گا۔ بخاری اور مسلم دی روایت ہے، پیارے ابی ہریرہ سب کہو ذرا رضی اللہ تعالیٰ عنہ راوی نے حدیث بعد اندر پہلے قرآن دیاں 2-3 ایتاں سنو تے سادہ ترجمہ کریے، دعا ہے کہ اللہ سنا کے سن سارے انہوں نے عمل دی توفیق بخشے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے خالق کائنات نے اپنا قرآن نازل فرمایا۔ رب العالمین فرما رہے نے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک اولئک هم الخاسرون۔ آمینہ دلال فرماتے ہیں لوگوں اللہ دا قرآن آیا، اے ایمان والے ہو دھیان کرنا، غور کرنا، کتے تہاڈا مال، کتے تہاڈی اولاد، کتے تہاڈی جائیداد، کتے تہاڈے بنگلے، کتے تہاڈیاں کوٹھیاں تہانوں اللہ دے ذکر کو غافل نہ کر دین۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ خالق کائنات فرماتے ہیں لوگوں او ایمان والے ہو توجہ کرے آجے، اللہ فرماتے ہیں جیڑے بندے نوں او دے مال نے غفلت دے اندر پا دیتا، او دی اولاد نے غفلت دے اندر پا دیتا، نمازاں تو دور ہو گیا، قرآن تو دور ہو گیا، دور ہوتا چلا گیا، اللہ اکبر کبیرہ فاولائک هم الخاسرون۔ اللہ فرماتے ہیں کہ ایسے لوگ نے دنیا پہ بھی خسارہ انہاں دا مقدر، آخرت میں
خسارہ انہاں دا مقدر بن جائے گا دنیا تے ناکام ہو جان گے دنیا تے بدنام ہو جان گے عزت ختم ہو جائے گی مقام ختم ہو جائے گا اللہ اکبر کبیرہ اللہ دے قرآن نے کا اور مقام سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے رب العالمین نے اپنا افضل و اعلیٰ کلام نازل فرمایا رب العالمین فرما رہے نے من عمل صالحا فلنفسه ومن اساء علیہا خیرات اندر زندگی گزارنے والوں اگر کوئی بندہ نیکی کردائی انہوں دا بدلہ دیتا جائے گا انہوں دی اچھائی عطا کی جائے گی دنیا سے بھی انہوں دا بدلہ مل جائے گا